تے پولیس والے نوں میں گل کرنا چاہنا یار ہر شے ملازمت نہیں ہوندی ایمان بھی کوئی ہوندا جدوں تانوں مرزائیاں دے بارے گل کرن انہاں کہا حضور دی ختم نبوت اسی بھی مننے ہیں یار انہاں دی حفاظت اسی نہیں کر سکدے قیامت والے دن اسی حضور نوں کی جواب دیاں گے تسی انج گل کیتی ہوندی تے مرزائی جمدے ہی مر گئے ہوندے ہاں انج گل ضرور کرو ہر چیز پیسہ تے ملازمت نہیں ہوندیاں مٹی وچ رول جانا ہے کتنیاں صدیاں سونا ہے کم از کم حضور نال ایک تے وفا کر کے جاؤ انہاں کہا سب کچھ کر سکدے ہاں ملک دے چپے چپی دی حفاظت کر سکدے ہاں دہشت گرد مار سکدے ہاں ڈاکو مار سکدے ہاں لیکن حضور دی ختم نبوت دے منکر دی ساڈے کوئی حفاظت نہیں ہو سکتی ہاں اے گل میری یاد رکھو ایک حضور دے سامنے پیش ہونا ہے مولوی خادم بھی بڑی ڈاڈی طرح پیش ہونا ہے تے تساں بھی انجے پیش ہونا ہے کم از کم یار اتنا بھی تو کرو او یار اتنے غدار ہو کہ اپنے نال وفادار ہیں تسی کلمہ پڑھ کے اپنے نبی نال نہیں وفادار اے گل ہے میں تہاڈے نال کر رہا اے سب کچھ مار دیو لیکن حضور دے غداراں دی معافی انہاں واسطے کدی بھی پروٹوکول نہ دیو انہاں کہا پئی جی وردی جنہاں مالکاں تے میں وردی لا رہا روٹی انہاں دینی ہاں میں توجہ جی میں 20 سالہ ملازمت چھڈ دیتی پیر مکی دی امامت مینوں کہندے سن مولوی تقریر نہیں کرنی ناموس رسالت تے میں کہا اے پئی نہیں چلیو او تو پتہ نہیں مینوں سال بعد 20-25 سال بعد مینوں اتنے پیسے لبنے سن مینوں مالک ایک سال وچ اتنے پیسے دے دیتے فرمایا کتا اس در تو کتا خالی جائے ہاں جی آتا ہے فقیروں پہ انہیں کچھ پیار ہی ایسا خود بھیگ دے اور خود کہے میرے منگتے کا بھلا ہاں جی اے ملک بھی ساڈا ادیاں بتیاں بھی ساڈیاں ادے پتے بھی ساڈے ادیاں عزت آبروواں ساڈیاں ماواں بہناں اندر تاں بیٹھیاں ملک سلامت ہے اور برما دیاں کڑیاں کول پوچھو کی گزر گئی اور شام دیاں بچیاں دیواراں تے لکھ دیتا دوبارہ حضرت عمر نہیں آنا اے ملک سلامت ہر شے سلامت لیکن ملک دی سلامتی حضور دی عزت دے نال ہے ہاں حضور دے غداراں نے کدی بھی ایتھے معافی نہیں ہے جنہاں نوں بہت پیارے مرزائیاں نال اپنے گھراں چ لے جان اپنے محلہ وچ لے جان اے ایسی پولیس دے بڑا افسر بھی مسلمان ہوے نیچے بھی افسر مسلمان ہون فوج بھی اتنے مسلمان ہون ڈی سی بھی مسلمان ہون جج بھی مسلمان ہون وکیل بھی مسلمان ہون کافر رون سانو رہن وچ کسے نوں کوئی پریشانی نہیں لیکن عزت مسلماناں دی ہوے ہاں جی اتنے مسلمان ہوے نیچے سارے محکوم ہون ہاں کافر محکوم رہ سکدا ساڈا حاکم بن کے نہیں رہ سکدا کافر اس ملک وچ رون بشک رون جھاڑو دین سانو اودے نال کوئی غرض نہیں لیکن ساڈے آقا و مولا دے بارے جنے گل کیتی اودی معافی نہیں ہاں لبیک لبیک